الكبير القدير ذو الجلال القادر المقتدر الخالق البارئ المبدئ البديع البديع بغير مثال شهادة أن لا إله إلا الله وحده أحدا لا يزال وحده ملكا وملكا وملكا وقدرا ورزقا بالقدر متفردا متكبرا متجبرا متجردا ومصورا لكل صاحب الجمال وحده في علم وحلم وقدم ونظم بالجمال وحده بقدرة وبصنعة وبحسبة وبنسبة من كل زوال وحده بتبرئة وتنويرة وتبصرة وتزبرة وتذكرة بذكر الآيات برهانا كاملا وعاملا وشاملا متأملا متنزها ومنزها ومصورا بالكمال لا شريك له ولا نظير له ولا وزير له ولا مشير له ولا معين له ولا مقابل له ولا محابر له ولا مناظر له ولا مناقض له ولا مثل له ولا مثيل له ولا مثال له ولا ولد له ولا والد له ولا كفو له ولا قبيل له ولا إد له ولا جد له ولا جد له ولا مد له ولا ولد بلد جلد حسد جسد كسد له ولا نازم منازم له ونشهد أن سيدنا وسندنا وإمامنا وإمام
حبيب قلوبنا وحسيننا وأحسننا وجميلنا وأجملنا وكاملنا وأكملنا وناظمنا وأنظمنا أجمل جميلنا أكمل كميلنا أنسب نصيبنا أحسن حسيننا أصبر صبيرنا أعصب حسيبنا أحسن حسيننا أجيب الحاشيتين نجيب الطرفين إمام الشرقين والغربين أبي محمد الحسن والحسين حاضر البدر بادي البشر قاتل الكفر سيد البر والبحر سيد البطن والشهر سيد الإنس والبشر سيد الجن والبشر سيد الشمس والقمر سيد الشجر والحجر سيد الجهان في القبر عابدا ناظما صائما حبيبا نسيما خليل العالمين ثم نشهد أن سيدنا لطيفنا وألطفنا سيدنا عتيقنا وأعتقنا سيدنا نورنا ومديرنا وأنورنا سيدنا بشيرنا وأبشرنا سيدنا عتيقنا وأعتقنا سيدنا أنوالا أولا أجلا أنفا أشفانا محبوبنا معصومنا مقصودنا مطلوبنا محبوبنا معبودنا معصوما كاملا اسمة كاملا اسمة للعرامل كاملا اسمة للعابد كاملا اسمة للمهاجر كاملا اسمة في كل جزء ونزل وطول فتوح معصوما معصوما في جسم معصوما في راس معصوما في رين معصوما في كتف معصوما في نطق معصوما في لسان وبيان وعنوان وسنوال معصوما بحزاقة نزاقة سماحة بلاحة ديانة أمانة شرافة قراءة تلاوة معصوما كاملا أكملا أكهلا أجملا أجملا أبتنا هو أدكى هو أبدى هو أزهى هو أجلى هو أعلى هو أولى رفيعا وعرفان شفيعا وأشفان منيرا وأنورا كاملا وأكملا ناظما وأنظما محمدا عبده ورسوله أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا قال الله تبارك وتعالى في كلامه المجيد وما أرسلناك إلا رحمة للعالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد
محمد وعلى آل محمد صل على جمال محمد صل على کمال محمد صل على اقبال محمد صل على انتقال محمد راس محمد شار محمد انف محمد جبین محمد لسان محمد عنوان سنوان اذعان اتقان لعیان شفتان قرآن محمد صلی علی اصحاب محمد اصحاب کبار محمد مہاجرین و انصار محمد غار محمد صلی علی حیات فی المزار محمد حنین بدر محمد عشاء فجر محمد ظہر عصر محمد شفع بدر محمد بدن ظہر محمد صلی علی لیلۃ القدر محمد صلی علی روضۃ الجدار قبر محمد صلی علی ہجرت فطرت قدرت سدت مدت عدت جدت محمد تبارک وسلم تسلیما کثیرا کثیرا جو تڑپاتی ہے دل میرا وہ الفت ہے محمد کی جو ہے پیش نظر ہر دم وہ عقیدت ہے محمد کی گناہگارو نہ گھبراؤ سیاہکارو نہ شرماؤ سنو آواز کانوں سے جو آتی ہے محمد کی گناہگاروں کو جنت میں کھڑے دربان روکیں گے حکم ہوگا کہ آنے دو یہ امت ہے محمد کی فلک بولا کہ مجھ پر انوار الہی ہے زمین بولی کہ مجھ پر بھی تو اسرار الہی ہے فلک بولا ستاروں سے مزین میرا سینہ ہے زمین بولی کہ مجھ پر بھی تو مکہ اور مدینہ ہے فلک بولا کہ مجھ پر چاند کیسا نور والا ہے زمین بولی کہ مجھ پر بھی تو کالی کملی والا ہے فلک بولا کہ مجھ پر سید لولاک آیا تھا زمین بولی عمل اس نے قدم مجھ پر ٹکایا تھا مت چارے یار محمد دے تے پر حق نبی دے یار قرآن دے وچ ہے ذکر ایو ایک تجھے دے غمخار نن چھوڑے کلمہ سوڑے مدنی دا تے کیتے کافر ظلم ہزار سمدانی انہانو پاک چمل وقت سمجھے بیڑے پار کونین دے وچ دو نبیاں دی تے تصویر دا نام حسین جہے باطل دا دل چیر دیتا اس تیر دا نام حسین تقریب یزید دی دل دل وچ تے تعمیر دا نام حسین آج سنی کیوں نہ فخر کرن اساڈے پیر دا نام حسین انتہائی واجب احترام میرے دوستوں بزرگوں بھائیوں بڑا لمبا سارا سفر کر کے تساں حضرات دی خدمت وچ میری حاضری ہے
دعا فرماؤ اللہ پاک میری حاضری تساں حضرات دی تشریف آوری اللہ اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرمائے اللہ پاک عمل دی نیت نال بولن دی رب کائنات عمل دی نیت نال ہی سنن دی توفیق عطا فرمائے دوواں جہاناں دی کامیابی دا راز دار و مدار انحصار وہ اللہ دے دین دے اندر ہے بندہ دنیا تے رہ کے ساری زندگی کام دا چولا نہیں بنا سکیا سر تے کرن واسطے چس دا پگڑا تے دستار نہیں بنا سکیا پیر چ پاون واسطے کم دی جُتی نہیں بنا سکیا اللہ دے قرآن نال اس دا تعلق لگ گیا آمنہ دلال صاحب نواب فقانہ کعبہ قوسین دے مصداق صاحب معراج زہرا دے بابا حسین دے نانا آمنہ دے در یتیم دی حبداری تابداری فرما برداری بندے نو نصیب ہو گئی رب کعبہ دی قسم اے گلو ننگا سرو ننگا پیرو ننگا ٹرتا مکے دی گلی وچ ودا ہوندا ہے تے پیراں دا کھڑکار اللہ دی جنت تے جاندا پیا تے جے دین نال تعلق نہیں لگا قرآن نال تعلق نہیں لگا حضور دی تابعداری تے فرما برداری وچ نہیں آیا تے بندہ صاحب جاگیر ہوے تاں بھی برباد ہے صدر تے بھاویں وزیر ہے تاں بھی برباد ہے بندے دا بڑا عہدہ ہے تاں بھی برباد ہے بڑی ٹھاٹھ باٹھ ہے تاں بھی برباد ہے بندے کی بلے بلے ہے تاں بھی برباد ہے میں تا ملک دے چپے چپے تے سبق ودا پکوینا او کائنات دے لوگو کامیابی چاہندے ہو تا دامن قرآن دے پھدنا پوسی محمد ذیشان دے پھدنا پوسی تے جائے قرآن دا لڑ پھدیا اللہ او دے رنگ در نہیں ویکھیا اللہ او دے قد در نہیں ویکھیا اللہ او دی نسل در نہیں ویکھیا اللہ او دی قوم برادری در نہیں ویکھیا قرآن دا دامن پھدیتا گیا اللہ او دے ترے تے پکڑے دی قیمتاں نو رنگ لیتا گیا میں تا چپے چپے تے آدھا ودا قرآن ہے یو ایڑا جھکیاں نو اچا بنیندا ہے کوڑیاں نو سونا بنیندا ہے ادنے نو آلہ بنیندا ہے گھٹیاں نو ودھیا بنیندا ہے نکمیاں نو کامدا بنیندا ہے بندہ بیکار ہوے یاری قرآن نال چلاوے اللہ کار آمد بنا دیندا ہے بندہ ذلیل ہوے یاری قرآن نال چلاوے اللہ عزتاں دیاں چادراں پوا دیندا ہے سبحان اللہ آج تا لوگ کملے بھولے آدھے ودے نا اپنے بچیاں نو نہ قرآن پڑھاؤ غریب بھوکے مر جاسے جیلم دے لوگ نہ آدھے حسین ڈومیلی دے لوگ نہ آدھے حسین ملتان والے آکھ دین اپنے بچیاں نو قرآن نہ پڑھاؤ بھوکے مر دین تے وقت جدن حافظ تے قاری تے عالم بن ونجے وقت ملتانی آکھ دے ودے ہوندے اے تا کھاندے ہی بہویں آکھو اے کھاندے کھاندے مردن کدے بھوکے میں اگلے دن اسلام آباد آکھایا او اسلام آباد دے لوگو یہ جتنے مولوی تے قاری تے حافظ جیڑے ڈاکٹر کو ونجن ڈاکٹر انہاں نو آکھ دین مولوی جی حافظ جی قاری جی کچھ وزن گھٹاؤ بھائی کیویں گھٹائیے جنے خوراک گھٹاؤ میں تو انہاں نو آکھیا او اسلام آباد دے کملے لوگو خوراک تاں گھٹاویے جے اپنے گھروں کھاواں نہ تسی واز سنن آئے ہو تسی گھروں کھا کے آئے ہو یہ تو مولانا اسحاق صاحب چونکہ بڑے مہمان نواز ہیں تواڈے کھانے دا اہتمام تے انتظام کیتا اس نے عام اصول تے ضابطہ تے قانون تے ہی ہوئے نا گھروں کھا کے آؤ تے گھر ون کے کھاؤ تے میں آج ہی گھروں کوئی دکھاتا آپ کو قرآن دی برکت اور لوگ آدھن قرآن والے دہشت کر دیں کہ آدھن قرآن والے کمی ہوئے بادشاہ میں آدھا وڈو ملی دے لوگو جڑا تیری میری اماں دے جنازے دی امامت کروا لے جے دے نال نکاح پچھو کھلے جے جائیداد دا وارث بننا پچھو کھلے
تے جیڑا غریب قرآن والا اما دے جنازہ پڑھیندا پیا ہے تسی جیلا والے تے نوبیلی والے ایو جانو کمی سکدے رہندے ہو جیڑا بابے دی قبر تے بیٹھ کے قرآن پڑھے ایو غریب دہشت کر دے وائے ناکامی متا ہے کارواں جاتا رہا کارواں کے دل سے احساس زیاں جاتا رہا زہرا دے بابے فرمایا حسین سے نانے فرمایا آمنہ دے در یقین فرمایا ہوتے ناتے لوگوں جیڑا قرآن پڑھے تے پڑھاوے میں محمد زامنہ اللہ انہوں اپنی برادری بنا لے دے آکھو قرآن علیہ اللہ دی برادری ہے تے جے قرآن ہو سی تا ساڑا سونا پاکستان ہو سی تے جے قرآن علیہ ملک گئے تا میرے سونے ہو یہ پیارا ملک باقی بچنا ہی نہیں لوگ تا دینے مولوی رکاوٹے رب محمد دی قسمیں مولوی نو تسی ازما کے نہیں ویکھیا تیرا سیاستدان ایم این اے ایم پی اے انہوں تلاش کرن واسطے کوٹھی تے بنگلے تے جامنا پندہ ہے تے جے مولوی نو تلاش کرے تو مسجد تے بہراب وچ مل جائے گا آنکھیں تو سبحان اللہ ہمارا قرآن دے نال یاری لگ جائے تے میرے محمد جوان دے نال یاری لگ جائے اللہ فرمایا کہ نات دے لوگو میرا نبی دنیا تے آیا میرا نبی آیا اجڑے بس پے روندے ہس پے ننگے کج گئے بھوکے رج گئے میرا نبی آیا محمد تے دامن چورا پکڑیا چوکیدار بن گئے محمد تے دامن ڈاکوا پکڑیا محافظ بن گئے محمد تے دامن بدماشا پکڑیا شریف بن گئے رزیل آئے عزیز بن گئے عیش پرست آئے کوریا نشین بن گئے سونے قرآن پڑھا کے قاری بنایا نماز پڑھا کے نمازی بنایا تلوار پکڑا کے مجاہد بنایا مر گئے شہید بن گئے بچ گئے تا غازی بن گئے مکے نو دے گئے حاجی بن دے گئے محمد نو دے گئے صحابی بن دے گئے تائی اللہ فرمایا میں تواڈے اوتے احسان کیتا ہے کہ اپنا یار مصطفیٰ میں توانو دے چھوڑیا ہن سبحان اللہ سناؤ تے قرآن پڑھیے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ دا بے عیب قرآن اللہ دا لا ریب قرآن اللہ دا کامل قرآن اللہ دا اکمل قرآن اللہ دا اجمل قرآن تے سونا قرآن تے لا ریب قرآن تے بے عیب قرآن ارشاد پیا فرماتا لوگو لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اور میرے مومن بندیاں تواڈے اُتے میں منت لا دیتی ہے کہ اپنا یار مصطفیٰ میں توانو دے چھوڑیا اللہ پاک فرماندا ہے تواڈے اوتے منت لا دتی ہے ایک ہوندا ہے احسان تے ایک ہوندی ہے منت احسان ہور ہوندا ہے تے منت ہور ہوندی ہے احسان کینو آدن میں تیرے نال چنگیائی کراں تو میرے نال چنگیائی کریں میں تیرے نال بھلائی کراں تو میرے نال بھلائی کریں تینوں پیاس لگ ونجے میں تینوں پانی چا پیواں تے مینوں پیاس لگ ونجے تو مینوں پانی چا پیواں میں راہ بھول ونجاں تو مینوں راہ چا دسیں تو راہ بھول ونجے میں تینوں راہ چا دساں میں تینوں تحفے دیواں تو مینوں تحفے دیویں اینو آتے نے احسان تے قرآن پیا فرماندا ہے حال جزاء الاحسان الا الاحسان
او لوگو چنگیائی دا بدلہ چنگیائی ہوتا ہے، خیر دا بدلہ خیر ہوتا ہے، بھلائی دا بدلہ بھلائی ہوتا ہے۔ جدن اللہ دے یار دا نمبر آیا، امت دے غمخار دا نمبر آیا، کائنات دے سردار دا نمبر آیا، صحابہ دے دلدار دا نمبر آیا، اللہ پاک فرما دے لقد من اللہ علی المومنین اذ بعث فیہم رسولا۔ او میرے مومن بندیوں، تواڈے اُتے میں منت لا دیتی ہے، منت اس احسان وعدن ساری کائنات گٹے گوٹے کسا کسا کے مر بندے، تیرا احسان کہیں تو نہیں لاندا، اونو وعدن منت۔ اللہ پاک فرما دے لقد من اللہ علی المومنین اذ بعث فیہم رسولا۔ او میرے مومن بندیوں، تواڈے اُتے میں منت لا دیتی ہے کہ اپنا یار مصطفیٰ بنا کے سجا کے سنوار کے ٹھا کے مسواد مکھڑا میں بنایا، واللیل زلفاں میں بنایا، مازا غلب سرد سرما میں پوایا، والقمر دی پیشانی میں بنائی، علم نشرا لکا صدرک دسینہ میں بنایا، ساری کائنات جھگڑے جھیڑے رولے رپھڑ مکا کے دنیا نو پیغام دیتا ہمارا فانا لاکا ذکر کے او لوگو محمد شان اونچا بنایا، سچا بنایا، اعلیٰ بنایا، اولا بنایا، اجلا بنایا، انما بنایا، عطیہ بنایا، اجدر بنایا، اکبر بنایا، اظہر بنایا، انور بنا کے دنیا نو پیغام دے دیتا میرے جیا خدا کوئی نہیں، تے ایتھے جیا مصطفیٰ کوئی نہیں۔ اللہ جاوے آتا اپنے یار نو عرشاں تے اپنے کول جب آوے آ، یہ بولی سمجھے دے ہو بولی تواڈے وچوں کئی تا ملتان ہی گئے ہو سن، گئے ہو نا ملتان بات تو تانوں بولی آندی ہو سی ماشاءاللہ، چلو سبحان اللہ سناؤ ماشاءاللہ۔ اللہ پاک فرماندے میں جاواں ہاتھ اپنے یار نو عرشاں تے اپنے کول جباواں، میرے کولوں پوچھن والا کائنات جمعی کوئی نہ، ایک میں ہوواں تے میرا یار محمد ہویا۔ او میرے مومن بندیوں، میرا احسان نے میں تواڈے اُتے منت لا دتی ہے کہ اپنا یار مصطفیٰ میں اپنے کولوں نہیں پوایا، بلکہ میں اپنا یار تانوں دے چھوڑیا۔ اللہ کائنات وچ مثال کوئی نہیں، کائنات وچ کوئی کہنو اپنا یار تے محبوب نہیں دیندا، لوگ جائیداداں تا دیندے رہندے، اولاداں تا دیندے رہندے، وطن تا دیندے رہندے، مال تا دیندے رہندے، جائیداد تا دیندے رہندے، حتیٰ کہ اپنی اولاد تا دیندے رہندے، حتیٰ کہ اپنی جان تا قربان کریندے رہندے، مگر کائنات وچ مثال کوئی نہیں، کوئی کہنو اپنا یار تے محبوب نہیں دیندا۔ اللہ محمد تیرا یار جو آ، اللہ محمد تیرا محبوب جو آ، تو اپنا یار محبوب اپنے بندیاں وچ کیوں بھیج دیتا؟ اللہ پاک فرماتے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ وہ کائنات لوگوں میں اپنا یار محمد زمین تے تائیں بھیجیا ہے تاکہ میرے یار دی زندگی تواڈے واسطے ماڈل بن بنے، تواڈے واسطے آئیڈیل بن بنے، تواڈے واسطے نمونہ
نہ بن ونجے تہاڈا اٹھنا تہاڈا بہنا تہاڈا لیٹنا تہاڈا جاگنا تہاڈا سمنا تہاڈا کھاونا تہاڈی صدارت تہاڈی وزارت تہاڈی مشارت تہاڈی حجامت تہاڈا لباس تے کاٹ تراش ان ہوئے جویں میرا محمد فرماوے یحببکم اللہ جیڑا میرے محمد دا تابعدار ہے اسے نال رہندا میں اللہ پاک نو پیار ہے دیجئے تابعدار کوئی نہیں فرما بردار کوئی نہیں تا آکھو مڈھو ہوبدار کوئی نہیں وہ ہوبدار ہے جیڑا مصطفیٰ دا تابعدار ہے مصطفیٰ دا تابعدار ہے آکھو نبی نو اسے منیا جے نبی دی گل منی جے نبی دی گل نہیں منی تا آکھو منیا میں ملتان آکھدا ہونا بڈھڑا ستا پہ ہوئے نا بڈھڑا تے پتر نو آکھے او میرا بچڑو پیاس کھا گئی کو پانی دا گلاس دے میں تے پتر آکھے بابا صدقے جاواں بابا گھولے جاواں بابا قربان جاواں تو چنگا بابا سونا بابا مٹھا بابا گورا بابا چنگا بابا تیرے نال دا جگ تے کوئی نہیں بابا بابا قربان ونجا پانی منگے تو ملتان ونجا حلال دا سنے سو حلال ہی ہو جائے ہوتے اللہ قانون تے ضابطہ بنایا ہے اور میری زمین تے پھر کے دیکھو تو انہوں پتہ نہ لگنا پہ ہوئے اللہ دا پیارا کون ہے تو انہوں پتہ نہ پیا لگدا ہوئے اللہ دا پیارا کون ہے میں رب تو انہوں نشانی پیا دسینا وہ میرا پیارا ہے جیڑا میرے یار محمد دا تابعدار ایک لگے آئے جیڑا مصطفیٰ دی تابعداری کریندا ہوئے اسے نال مینوں پیار ہے رنگ دا کالا ہوئے قد دا چھوٹا ہوئے ہوٹل دا موٹا ہوئے نسل دا حبشی ہوئے امام نہیں مقتدی ہوئے نبی نہیں غیر نبی ہوئے سید نہیں غیر سید ہوئے کہ مصطفیٰ دا تابعدار ہے مینوں اپنی عزت جلال دی قسم ہے میں رب نو دے نال پیار تے تابعدار کوئی نہیں تو بندہ نچ نچ ٹپ ٹپ کے پٹھا سیدھا الٹا سیدھا ہوئے ساری چپارا مر ونجے ٹپ ٹپ کے تے جے تابعدار کوئی نہیں تا آپ کو ہوبدار ہے آپ کو شان دا جھگڑا تا رے آئی نا شان دا جھگڑا اسی تے لڑدے ودیاں شان تے بادشاہ اسی انج منیا تے تسی انج منیا اسی انج آکھنے تے تسی انج آکھدے ہو اسی انج مندے تے تسی انج مندے ہو او جگوال تے جے لمدے لوگو اللہ نے اپنا یار کوئی لڑائی واسطے بھیجی ہے رب محمد دی قسم ہے لوگ لڑدے پیان سونا آندا گیا لڑائیاں مک گئیاں محمد دے آون تو پہلے کیویں لڑائیااں کبھی پانی پینے پلانے پہ جھگڑا کبھی گھوڑا آگے بڑھانے پہ جھگڑا میرا نبی آندا گیا رب کعبہ دی قسم لڑائی مک گئی اللہ کا نور بنایا وہ چھوٹے تے بڑے کالے تے پکے اپنے بگانے سارا جگ مل کے محمد دے تابعدار بن جاؤ لڑائیاں تے فساد رک گئے آکھو اصل رول ہے تابعداری کچھ تابعداری دا رولا تے کچھ مولوی دی دکانداری دا رولا تواڈی گل نہیں یہ ساڈے ڈھڈ دا رول ہے ساڈے ملتان والے تا آکھدے کہ پیلی پگڑی والے دی محفل وچ نہ ونجو نکاح ٹوٹدا ہے اڈو میلی دے لوگو نکاح بچائی بیٹھے ہو تروڑی بیٹھے ہو اساں تے یہ گل ودے کرنے ہاں رب کعبہ دی قسم ہے تو تے میں کیڑے باغ دی مولی ہیں آدم کو چاہ کے عیسیٰ روح اللہ تک سارے نبی سارے رسول مرسلین ملائکہ مقربین سارا جگ مل ونجے آکو میرے کلے مصطفیٰ دی شان دا مقابلہ شان دا تا جھگڑا ہی کوئی نہیں میرے سونے اللہ فرمایا میرا کلیم کلیم اللہ روح اللہ صفی اللہ نجی اللہ خلیل اللہ ذبیح اللہ تسی پہ کر دے ہو وہ واضح لوگ پہ سن دے ہو تورات تسی پہ کر دے ہو وہ واضح لوگ پہ سن دے ہو انجیل تسی پہ کر دے ہو وہ واضح
لوگ پہ سنتے ہوں میں زبور تے اتو آونجے میرا محمد کریم سادے لفظاں نال پیا سمجھے موسیٰ تیری تورات دا واز پیا چلدا ہوئے تے واز دے دوران آونجے میرا محمد پاک موسیٰ تورات تلے رکھ دے میں توجہ کرنے پہ موسیٰ تورات چھڑ دے میں اپنی نبوت تو بیزار ہو جاویں دستبردار ہو جاویں کیوں میرا جدر محمد آویں نہ کئی اور کتاب چلتی ہے نہ کسی دی نبوت رسالت چل سکتی جدر محمد دی موجودگی دے اندر موسیٰ جیسے پیغمبر دی رسالت نہیں چل سکتی تے رسول دی موجودگی ہے بھینگا تے کانے دی نبوت چل سکتی جن دی بتی ہکا ہوئے ایک بتی والا ٹرک سمجھے دے ہو جیڑا کسیتی کو سن کے مشورے لوکاں نوں دسے دعا کو نبی جو ہوندا ہے جے آسماناں تو وہی آوے تے سارے نبی تے رسول رلے آکو کلے محمد دی شان دا مقابلہ نہیں کیتا جا سکتا شان کا جھگڑا نہیں شان تے نہ جھگڑو سارے رل مل کے تابعدار بن جاؤ فرما بردار بن جاؤ جیڑا محمد دے تابعدار بنے اللہ نو دے نال پیار ہویا ہے تا صحابہ دے ایمان دیاں رب نے گواہیاں دتیاں تے اللہ آپ فرمایا تے پکے سچے سچے ٹھکے مومن ویکھ رہے ہوئے محمد دے صحابہ نو ویکھ لو کیوں صحابہ نے جگ چھوڑیا نہیں چھوڑیا تو محمد دا دامن نہیں چھوڑیا ایک کو واقعہ صحابہ دا سناواں تو شہری لوگ ہو میں تہاں تے ہاتھی تے جٹ گیا بندہ میں تو بیٹھا رہا کیونکہ ویلا جو میں نو تواڈی فکر ہے میرے سونے دی سبحان اللہ سناؤ تے گل چلاویں جوان ودا جناب بکریاں چریندا اللہ دے پاک پیغمبر پہ گزرتے ہیں تے اس چھیڑو دیاں نظراں پائے گئیاں وضحا دے مکھڑے تے اس چہرے تے نظراں پائے گئیاں جڑے چہرے نو بڑا کے اللہ سیمپل بن دیتا نمونہ بن دیتا دنیا نو پیغام دے دیتا لوگو ہن محمد نال دا نہ میرے جہان چیت نہ میں اللہ دی اپنی دکان ایو ہکو جیڑا میں توانوں دے چھوڑیا لگ دے پین اللہ دے پاک پیغمبر تے جوان ودا بکریاں چریندا انہیں نظرہ اٹھا کے میرے مصطفیٰ دے مزوہا دے مکھڑے دے پیا تک دے تے انہیں نظرہ پائے گئیاں وقت ہٹاون دا چیتا لائے گیا چیتا سمجھے دے ہو بھول گیا جو نظرہ پا کے وقت ہٹاونیاں بھی ہوندیاں تکی جاندا ہے ویکھی جاندا ہے تکی جاندا ہے لوگو حتیٰ کہ آمنہ دلال ان اگاں چلے گئے تے پچھو کنڈ پاک میرے مصطفیٰ دی بیتا پہ او کوڑی بیتا رہ گیا یہ کوڑی آپ نظرہ تو جل نہ ہو گئے اے آتا بدہا دل تا میرا انہیں منگتا ہے جو مصطفیٰ دا کلمہ پڑھ لواں مگر کلمہ تائیں نہیں پڑھدا چاچا کلمہ پڑھے تو میں کلمہ تاں پڑھساں میرا نبی لکھ دے رہ گئے وہ بکریاں چراون والا میرے محمد دا چہرہ ویدھا رہ گیا دل وچ آتا رہ گیا آج کلمہ پڑھا تے دھمی کلمہ پڑھا تے پرسوں کلمہ پڑھا تے چوتھ کلمہ پڑھا انہیں تیاری کرے دا بتا تیرے تے میرے نبی ہجرت کر گئے مدینے پاک تے اس جہان نے بکریاں چھیڑیاں صبح کو لائے کے شام توڑی میرے مصطفیٰ دا راہ بیتا رہ گیا آپ کا لگے گیا مدینے پاک شام لے بکریاں لائے گے گھر گیا لوگو پوچھتا ہے جنات والے او کدے گیا جنو ویکھ کے بندے دا جگر ٹھر ویدا رہندا ہے
مکے دے لوگ جواب دے دن کملا چھیڑو سونا تا لگا گیا مدینے پاک اے چاچے دے دروازے تے آ گیا آدھا چاچا بہو ویکھیا میں تیرے چہرے والے جو تم کلمہ پڑھے تا میں کلمہ تا پڑھا مگر انہیں معلوم ہوتا ہے تیری قسمت اسلام کوئی نہیں میں نو اجازت دے میں محمد عربی دے دربار چونجنا چاہنا اگو چاچا پہ جواب دیتا ہے خبردار میرے سامنے محمد نان پہ علوے تو جمعوں دے تیرا بابا مر گیا تیری اماں نے تینو چایا میری جھولی ویچا سمایا تینو مائی چھوڑ کے لگی گئی کپڑے تینو میں پوائے کھانا تینو میں کھوایا پکڑا تینو میں بنایا جتی تینو میں پوائی بکریاں میریاں چرندہ ودے یہ داد تینو میں دیتی تجھے محمد نہ لگنا کوئی چھوڑیا کوئی نہ کپڑے بھی لائے لے سا پگڑا بھی لائے لے سا جتی بھی کھس لے سا بکریاں بھی کھس لے سا جائیداد بھی لائے لے سا تینو خالی بیڑے وچوں کٹ دے سا تینو کہنا تے جو ٹھکانا ہی نہیں ملنا اگو بھتیجا جواب دیتا چاچا کپڑے بھی لائے لا پگڑا بھی لائے لا بکریاں بھی لائے لا جائیداد بھی لائے لا میں نے دی عزت جلال دی قسم ہے اور محمد دامن میں چھوڑ نہیں سکتا حتیٰ کہ کپڑے کھسے گئے جائیداد کھسی گئی پگڑا لہا لیا گیا چاچا تند کپڑے لہا کے میرے بچوں باہر کٹھتا پہ ہے یہ روندہ ہویا ماں دے دروازے تے آیا آدھا نہیں اماں چاچے تا تند کپڑے لہا لے لی کئی چادر دے میں محمد عربی دے دربار دویدہ ماں موٹی چادر دے دی پئی لوگو اتھائی کھلو کے پڑے دا پہ ہے ادھی مجھ پہ بندہ ہے ادھی اتے پہ کرندہ ہے تے ٹور پہ مدینے والے پاسے جائیداد کھسائی ویدہ مگر خوش جاندہ پیا پتہ نہیں چھوڑی ویدہ مگر خوش جاندہ پیا اماں تے چاچے نو چھوڑی ویدہ مگر خوش جاندہ پیا تے نارے مار مار کے آگئی نال ویدہ دمیا مسالہ گوارا نہیں ہے اس باج ساڈا گزارا نہیں ہے دمیا مسالہ گوارا نہیں ہے اس باج ساڈا گزارا نہیں رب کعبہ دی قسم ہے جائیداد چھوٹ گئی رشتہ دار چھوٹ گئے علاقہ چھوٹ گیا وطن چھوٹ گیا وسیب چھوٹ گیا مگر خوش جانا پیا میرے نبی دے دربار دے اندر لوگو اللہ دے پاک پیغمبر نے انہوں آدھیا ویکھیا تو جہانا دا سردار نبی ایدے استقبال واسطے کھڑے ہو گئے تو میں ہاتھ چاہ کے میرے نبی نے انہوں سینے نالا دیتا میں تاتا ڈومیلی دے لوگو سلام انہاں دی عظمت نو انہاں دا استقبال میرا نبی کرے سلام انہاں دی عظمت لوگو تیرے محمد سینے نال لگ گئے سلام انہاں دی عظمت لوگو انہاں نمازہ محمد دے پیچھے پڑھیاں انہاں جنازے محمد دے پیچھے پڑھے انہاں عیدہ محمد دے پیچھے پڑھیاں سلام انہاں دی عظمت لوگو جنہاں نو قرآن میرے محمد پڑھایا جنہاں بیعت محمد دے حق تے کی دی لوگو جنہاں محمد نو تھیاں دی دیا جنہاں محمد کو نو تھیاں لیا کئی جوائی بن گئے تے کئی سورے بن گئے بندہ چپے چپے تے آتا بنا کالے آئے ترنگے گئے گورے آئے ترنگے گئے ادنے آئے ترنگے گئے آلہ آئے ترنگے گئے دورو آئے ترنگے گئے نیڑے آئے ترنگے گئے کالے آئے ترنگے گئے پکے آئے ترنگے گئے پڑھے لکھے آئے ترنگے گئے ان پڑھ آئے ترنگے گئے جیڑے آندے گئے نیڑے پاندے گئے سونا سینے نال لیندہ گیا جہنم تو بچیندہ گیا تے جنت مالے بنے یہ کملے تے اساں پگلے تے جھلے لوگ نہیں جو صحابہ دیاں تعریفاں ودے کرے نے یہ صحابہ ہوئے نے
جڑے فرشاں تے مصطفیٰ نو پیارے ہیں تے عرشاں تے خود خدا نو پیارے ہیں. آکھو سبحان اللہ. نائے مولانا اسحاق صاحب بزرگ ہیں، تواڈی مسجد دے امام تے خطیب ہیں. یہ سال پڑھاویں نا، سال دے بعد بچیاں تے دوپٹے کرائے ویندے تے لڑکیاں نو رومال بنائے ویندے. ایک سال دے بعد رزلٹ دیندے رہندے. میں تواڈے کول پوچھنا ڈومیلی دے لوگو، تواڈی مسجد دا قاری سال پڑھاوے بچے پاس ہو ونجے تے رسولاں دا سردار جنہاں نو 23 سال پڑھاوے. یہ صحابہ پاس نہیں ہوئے تو پھر جگ تے کوئی پاس نہیں ہویا. یہ صحابہ چنگے نہیں تو پھر جگ تے چنگا جمیا کوئی. اج دنیا نبی دے صحابہ نو بھوک دی ودی. اللہ دی پناہ، اللہ دی قدرت ویکھو. ایو جا کتے ہی آ گئے جڑے صحابہ نو بھوک دے. اچھا کتےاں دے بھوکن نال تاریاں دی روشنی ساری رات ضلع جہلم تے ضلع ملتان دے کتے بھوکن تاریاں نو. تاریاں دی روشنی مدھم جتھے ابو بکر عمر پہن اتھے کتےاں دی بھوک نہیں پڑدی، مسلماناں دا درود پڑدا رہندا. معلوم ہو گیا جو صحابہ نے یار حق ہیں، اور اگر صحابہ نو درمیان وچوں کڈ دیو تو نہ اسلام باقی بچدا ہے نہ قرآن باقی بچدا ہے. کیونکہ قرآن اوے جڑا لکھیا ہی محمد دے صحابہ نے. اللہ لکھ کے نہیں بھیجیا، تورات لکھ کے بھیجی، انجیل لکھ کے بھیجی، زبور لکھ کے بھیجی. جب قرآن کا نمبر آیا اللہ فرمایا جبریل میرے یار محمد کو زبانی رہ جا، میرا یار محمد اپنے صحابہ کو لکھوائے گا. مینوں اپنی عزت تے جلال دی قسم ہے، مینوں اپنے یار تے یہ اعتبار ہے، یار دے صحابہ تے یہ اعتبار. قرآن چنگا ہے کہ کوئی نہ؟ آکو قرآن چنگا تے یقیناً چنگا. بات مننا پمسی جائیں لکھے ہے وہی تو چنگا ہے. جے لکھن والے چنگے کوئی نہیں تو قرآن دا اعتبار، قرآن دا کوئی اعتبار راسی. کہاں فرمایا صحابہ چنگے تے صحابہ دی سیان اونوں نے جے قرآن نال یاری لائی. تے جے دی یاری ہوے بھنگ نال، جیڑا رگڑے تے رگڑاوے تے پیوے تے پیواوے، اونوں کیا پتہ ہے جو قرآن کے نوا دے تے صحابہ کے نوا دے. او کوئی سمجھندے بیٹھو میرے سونے. ساڈے ملتان دا ایک بندہ تے قبرستان وچ بھنگ رگڑی بیٹھا. اتو پولیس دا ڈالا جو ٹپیا نا تے پولیس والے نوں شک پے گیا بھئی بندہ کوئی قبرستان وچ بیٹھا ہے. سپاہی لے کے آیا تے آ کہدا بے وقوفا کی کر رہے ہیں؟ اس کتا ویکھیا نا وردی نو تے پھول نو، وزا کہ بابے دی قبر تے قرآن بیٹھا پڑھنا. وزا کہ الو دیا پٹھیا یہ تو کسے بچے دی قبر ہے. وزا کہ میرا بابا ہی تو بچپن وچ فوت ہو گیا. تیری قوم دا حال ہوے او صحابہ نو نہ بھوکے تے شودی کرے کہ. علامہ توسی صاحب رحمتہ اللہ علیہ فرماندے ہوندے ہیں کہ خدا نہ خواستہ کربلا دا واقعہ پیش نہ آندا، ساڈا امام حسین شہید نہ ہوندے تے ظالم لوگ حسین تے ظلم نہ کریندے تے ایک کالے کان نیکی کیڑی کرے نا. انہیں نا زول جنائی تا نہ ہویا، ماتمی تا نہ ہویا، سگلی تا نہ ہویا، توڑو روڑی تا نہ ہویا، بھانگی نہ ہویا، نہ رگڑوں نہ ہویا، نہ رگڑاوں نہ ہویا. تو اسی صاحب فرماندہ نا تے سوشو دے نیکی کیڑی کرے نا. معلوم ہو گیا وہ ایماندار بچ سکتا ہے یا نبی دے صحابہ نو ایماندار بنے. کیوں؟ صحابہ میں یار حق ہیں، قرآن اتو لاندہ رہے ہیں، میرے نبی تے اتردہ رہے ہیں. صحابہ قرآن دے نازل ہومن دے گواہ ہیں. سونے عید پڑھائی گواہ صحابہ، سونے جمعہ پڑھایا گواہ صحابہ، سونے آکام دیتے گواہ صحابہ. یہ گواہ مانو وچو کٹ دیو تو باقی مقدمہ ہے نا. اتنا بڑا مقدمہ ہوئے گواہ مکر ونجے تو مقدمہ ختم. اسلام دے مقدمے دے اینی گواہ محمد صحابہ. سبحان اللہ، اونچی سبحان اللہ سنا. اچھا بھلا ودے کتھے آسے؟ کیڑی گل ودے کرن دے آسے؟ اصل تساں کیتی بیٹھے ہو بے نظری. یہ مولانا اسحاق صاحب کے جو پرانے عالم ہیں
مولوی وہ چھڈیا نے جیندا نہ منہ تے نہ متھا تے جن پہاڑ لٹھا آتے تو آخ سو صحیح بے کمال ہی نا حضرات دی یہ ملتان تو یہ مولوی چھڈیا نے چلو سبحان اللہ سناؤ میں کوئی اپنے پیو دادے دی گل بیٹھا کردا میں او دی کردا بیٹھا جیندا کلمہ پڑھی کھڑے سبحان اللہ سناؤ ماشاءاللہ جان جناب جانا پیا مدینے پاک اللہ دے پاک پیغمبر نے دا استقبال کیتا کھڑے ہو کے آپ نے سینے نال لایا اللہ دے پاک پیغمبر سینے نال لائی کلیان تے میرے نبی فرمایا او چھڑوا میں لگتا رہ گیا تو بیتا رہ گیا میں تیرا نام نہ پوچھیا تو میرا نام نہ پوچھیا اگ دسیا تیرا نام کے کی نام جناب دا تے جوان بول کے دسونیا میرا نام عبدالعزا میرے نبی فرمایا نہیں تیرا نام عبدالعزا نہیں تیرا نام عبداللہ اساں عزا دے بندے نہیں اساں اللہ دے بندے ہاں اساں عزا دے پجاری نہیں اساں اللہ دے پجاری ہاں اساں عزا دے نام لیوا نہیں اساں اللہ دے نام لیوا ہے نام ہی میرے نبی رکھیا قرآن ہی میرے نبی نے پڑھایا مسجد سیانے چبائے کے اچھی اچھی آواز نال قرآن بیٹا پڑھتا فاروق اعظم آ گئے مسجد دی چار دیواری دے نال لگ کے جھڑک دے کے فرمایا خبردار بکریاں چراون والیا ہولو قرآن پڑھ لوکاں دی عبادت وچ خلل واقعہ ہوندا ہے یہ جھڑکیں دے بیان جو آمنہ دے لال آ گئے فرمایا عمر کینوں پیا جھڑکیں نہ سونے آئے سے بکریاں چراون والے دا حال کو ان اونچا پڑھتا بیٹھا ہے جو لوکاں نو تا پڑھا نہیں پیا دیندا میرے نبی فرمایا عمر کچھ نہ آکھ اینو پڑھ لمن دے او سفر کر کے آیا تیرے یار محمد حتیٰ کہ وہ ٹائم آ گیا میرے نبی تلوار پکڑائیے میدان چ شہید ہو گیا صحابہ دی قبر پہ کھٹے دیا جو میرا نبی آپ آ گئے قبر چ چھاتی پا کے فرمایا نکلاؤ میرے صحابہ یہ دی قبر میں محمد آپ کھٹاں گا تو جہانا دا سردار نبی وہ دی قبر چ داخل ہو گئے پٹھوں دے برتن مٹی دا بھریا چاہ کے میرے نبی نے سر دے رکھیا قبر دے بارو چا سٹیا آسمان والے کے فرمایا اللہ اے دے اتے میں راضی ہو گیا تو راضی ہو جا تو بٹھولی بھر کے سٹیا اللہ میں راضی ہو گیا تو راضی ہو جا تریا بٹھولی بھر کے سٹیا اللہ میں راضی ہو گیا تو راضی ہو جا حضرت عبداللہ ابن مسعود قبر دے کنارے تے کھلوتے ہیں اکھاں تو آنسو بہاونا شروع کر دیتے صحابہ کرام فرماتے ہیں عبداللہ تو کیوں رونا ہے عبداللہ ابن مسعود جواب دے گیا در لوگوں کاش اے لاش تے میت میری ہویا میں نو دی عزت جلال دی قسم ہے تے دے اتے مصطفیٰ راضی اللہ آپ راضی تے جے مصطفیٰ راضی کوئی نہیں تا اللہ راضی کوئی نہیں تے مصطفیٰ راضی کی میں ہوندہ ہے سارا جگ مل کے محمد پاک دے تابعدار بڑھ بنیں صدارت چھوٹ بنیں محمد دامن نہ چھوٹے وزارت لگی بنیں محمد دامن نہ چھوٹے اولاد لگی بنیں محمد دامن نہ چھوٹے غریبیاں بنیں محمد دامن نہ چھوٹے عہدہ لگا بنیں محمد دامن نہ چھوٹے جڑا سارے جگ نو چھٹ کے مصطفیٰ دا بن گیا اللہ پاک فرماندے فقط عطا اللہ جڑا محمد تابعدار ہے انجے سمجھ لگے وہ اللہ دا تابعدار یہ ساری رات میں کے میلاد سونے تے اتو آونے صبح دی اذان تے بندہ کہ مولوی پھٹے چڑھ گئے دے
میلاد سنن دا فائدہ ہویا میرے سونے معلوم ہو گیا یہ محفلاں دا انکار نہیں اصل مسئلہ ہے جو بندہ سونے دا تابعدار بن جائے صحابہ سونے دے تابعدار بن گئے اساں تابعداری اچھا ایمانداری نال دسو یہ تابعداری کروں اچھا نبی تے اے دھیاں تے بہناں شودیاں اے کاغذ چا کے کچہریاں چ رلدیاں ودیوں میں نا تے بیرا بہن دی زمین بچا کے تے ترا کڈ کے ملک دی ودا سڈیندا ہویا تے بہناں جو روندیاں ودیاں تے دھیاں جھولیاں چا چا تے پٹیندیاں ودیاں گواڈی تو تنگ ہویا پیا سردار رعایت تو تنگ مقتدی امام تو تنگ امام شودا مقتدیاں دی جند نو پٹیندا ودا ہے یہ ساری دی بنیادی وجہ ہی ہے اسا جاگدا آکھا منیا ہے اسے تے نہیں منیا جے دا کلمہ پڑھے تاں سونے فرما دین رویے دنا جو بندے دا رویہ ٹھیک ہوئے بندہ حق اپنا کھاوے لوکاں دا اچھا تسا ناراض نہ ہو آخری منٹ ہے گلاں میں تو کیو جیاں پیا کرے نا ہن ڈاڈیاں سونیاں سبحان اللہ سناؤ نا بھلا پوری دنیا تے پہلا نمبر حاجیاں دا وہ انڈونیشیا دا ملک مرادی حاجی تے عورتیں حاجنی بڑے حاجی تے چھوٹے حاجی جوان حاجی تے کنوارے حاجی تے پرنے ہوئے حاجی تے دوسرا نمبر ہے سونے پاکستان دا سبحان اللہ دوسرے نمبر تے حاجی پوری ورلڈ تے دنیا تے سب تو زیادہ دوسرے نمبر تے حج کون کر دیں آپ کو پاکستانی کر دیں تے جے عمرے والے دا نمبر کڈو توجہ عمرے والے دا نمبر کڈو تو پوری دنیا تے پہلا نمبر ہے پاکستان دا سب تو زیادہ عمرہ کون کر دیں پاکستان تے جے ایمانداری دا نمبر کڈو دیانتداری دا نمبر کڈو کنڈی مارن والا نمبر کڈو سیب ہور دکھا کے ہور تولن والا نمبر کڈو جنس دے وٹے ہور تے ویچن دے وٹے بھری پنچایت دی طرفداری کرن والا نمبر کڈو اپنی زمین دا بننا اگاں کرن والا نمبر کڈو عدالت تے کوڑی قسم چاون دا نمبر کڈو تا بین الاقوامی سروے دے مطابق پاکستان دا نمبر نکلیا ہے 160 جس نہ گئی بابے بلے شاہ رحمت اللہ علیہ فرمایا حج بھی کیتی جاندے ہو تے لہو ہی پیتی جاندے ہو کھا کے مال یتیماں دا تے بج مسیتی جاندے ہو چھری نفیری نفساں تے ڈونڈے کیتی جاندے ہو ہٹ دلاندے سیتے نہیں تے ٹوپیاں سیتی جاندے ہو فرض بھلائی بیٹھے ہو تے نفلاں نیتی جاندے ہو کچھ تے دسو حاجی صاحب ایک کیتی جاندے ہو انجے نہ میرے سونے ہو تے جیندا کلمہ پڑھے توجہ کراندے پئے ہو تے جیندا کلمہ پڑھے زمانے دی عدالت قائم کرنا ہے صحابہ دی صفا پہ بنے دے ایک صحابی تھوڑے جے اگے نکلیا کھلا سونے دے ہاتھ پا کے چا نکی دی سوٹی او دے ڈڈ پوڑ کے فرمایا سیدھا ہو کھلو اگا ہویا کھا انہوں سوٹی لگی تے جان کیا دا حال وہ سونیا اے دا رحمت اللہ نبی ہو کے اپنے مرید نو سوٹی چماری دے آمنہ دے لال دی پیشانی تے پسینہ آیا سونے فرمایا میرا صحابی کدائی ڈاٹھی لگ پئی ہے الا جتنی لگی ہے اتنی مینوں مار لا معاملہ اتائی بھیڑ جھیڑ ہو جاوے مک جاوے مرن دے بات تے نہ جاوے آخر روز تو مصطفیٰ دا صحابی آ بول کیا دے کملی والے آ یہ بدلا دینا ہے جدن سوٹی لگی آ مینوں میرا چولا لتھ ہویا سونے چولا لا تے بدلا لواں بڑا دربار آ سارے رعایا سارے شاگرد سارے مرید آمنہ دلال نے گلو چولا لایا چولا لا کے فرمایا الا میرا صحابی بدلا لائلا رب محمد دی قسم صحابی دیاں چیخاں نکل گئیاں آدھے کملی والے میں کون ہونا بدلا گنن والا میں تے سجدہ تے لوندا ودا ہاں کداں تے میرا محمد چولا لاوے تے مصطفیٰ دے بدن گھٹ کے مل لواں تے چوم تے چٹ مگر میرے نبی رویہ دسیا او گواٹھی نو تنگ کرن والے ہو او سچیاں بہناں نو روڑن والے ہو اچھا ایمانداری نال دسو تیرے پوتر دا بابے نال ہی بول بلانا نہ ہوئے بابا پوتر نال نہ بلیندا ہوئے چاچا بھتیجے نال نہ بلیندا ہوئے سکی ماں سکی دھی نال نہ بلیندی ہوئے کلمے دی تے چاس آ گئی پیو تے پوتر جو نہ بلیندے ہوئے چاچا تے بھتریجا جو ایک بہن نال نہ بلیندے ہوئے پیچھے سی امام دے اللہ اکبر تے مقتدی امام نال بلیندا ہی کوئی نہ ہوئے
نماز دی تا چاس آ گئی پوتر تے بابا نہ بولندے ہو کلمے دی چاس آ گئی تائیں فرمایا میرے سونے ہو دین صرف نماز پڑھن دا نام نہیں دین صرف تسبیح پڑھن دا نام نہیں دین ہے بندے دے رویے دا نام سر دے والا کول چا کے پیر دی چیچی شنگلی توڑی بندے دا ایک جوڑ محمد دی تابعداری وچ ہو جاوے اللہ فرماندا ہے جو حب اللہ مینوں اپنی عزت تے جلال دی قسم ہے تو محمد دے تابعدار ہے مینوں تیرے نال پیار سبحان اللہ اللہ پاک تہاڈی ساڈی حاضری قبول فرمائے زندگی باقی تے وقت باقی وآخر دعوانا